میں نیل کرائیاں نیلکاں، میرے تن من نیلو نیل، میں سودے کراں کیتے دلاں دے وچ دھر لے نین وکیل۔ ایہہ اج توں 200 سال پہلوں جدوں پنجاب دی دھرتی دے وچ کسے دھی دی منگنی ہو جانی تے اوہدی ایتھے سوراخ کڈھ دینا تے نیلا دھاگا پا دینا۔ نویں جنریشن نوں پتہ نہیں کہ نیل کرائیاں نیلکاں کی نیں۔ ایتھوں دھاگا پا کے تے نیلا دھاگا پا دینا تے لوکاں نوں پتہ لگ جانا کہ ایہدی منگنی ہو گئی اے۔ منگنی دا مطلب ایہہ، نیلکاں دا مطلب اے کہ اوہدی منگنی ہو گئی، ادھی ویاہی گئی اے۔ تے جے منگنی، فیر اوس وقت دیاں ایڈی غیرت مند عورتاں ہوندیاں سن کہ بے شک اوہدی نیلکاں پے گئیاں نیں ایہنوں۔ ایہہ نیلک جیہڑا پرانا اک ساڈا رسم سی پنجاب دی دھرتی دی، تے اوہ نیلک جیہڑی اے، جدوں اوہدا اللہ نہ کرے ویاہ توں پہلوں اوہدا خاوند دنیا توں ٹر گیا، فوت ہو گیا، اوہنے ساری زندگی ویاہ نہیں کرنا۔ اوہنے آکھنا کہ میں نیلک پوا لئی سی اوہدے ناں دی، میں اوہدی ادھی بیوی ہو گئی ساں، میں ہن اوہدے ناں تے ہی مرنا اے۔ اوہنوں آہندے نیں میں نیل کرائیاں نیلکاں، میرا تن من نیلو نیل، میں سودے کر لے دلاں دے وچ دھر لے نین وکیل، تے رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ میں نیل